السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ الحمد للہ حمدا کثیرا طیبا مبارکا فی غیر مکفی ولا مودع ولا مستغنى عنہ ربنا۔ اللہم صل علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من ہمزہ ونفخہ ونفثہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ النبی اولیٰ بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ النبی اولیٰ بالمؤمنین من انفسہم۔ نبی زیادہ بہتر نے مومنین نو اپنیاں جاناں دے نالوں۔ وازواجہ امہاتہم تے نبی دیاں بیویاں مومنہ دیاں ماوانے۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک الالام واسطے جیڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لاجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید۔ نحن اقرب الیہ من حبل الورید۔ ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید۔ جدی ذات، صفات، کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ابد تک کلہ رہے گا۔
قیامت دے دن اس اکیلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے تسا احباب نے میرے تو قبل جماعت دے جید خطبہ اور علماء دے خطابات نو سنے ہیں۔ میرے ذمے میرے بھائی ناصر صاحب نے اور دیگر انتظامیہ نے مضمون لگایا ہے شان و عظمت سیدہ طاہرہ مطہرہ راکعہ ساجدہ حافظہ محدثہ فقیہہ میرے پیغمبر دی حبیبہ نبی دے باغ دی اندلیبہ حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا۔ توجہ ہے سارے دی ماشاءاللہ۔ قرآن نے نبی دیاں بیویاں نو مومنہ دی ماں آکھیا ہے کہ مومنہ دیاں ماواں نے نبی دیاں بولو بولو جدی ماں عائشہ نہیں او مومن نہیں، جدی ماں عائشہ نہیں اچھی بولو او مومن نہیں، جدی ماں عائشہ ہے او مومن ہے۔ مومن دی پہچان ایتھوں ہے کہ او اپنی نبی دی بیوی نو اپنی ماں مند ہے، نبی دیاں بیویاں نو اپنیاں ماواں تسلیم کرد ہے۔ اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نو کسے کہن والے نے آن کے کیا ماں جی فلاں بندہ تھانو ماں نہیں مندا، تے اماں جی فرماندیاں نے وہ ٹھیک کردا ہے کیونکہ میں کافران دی ماں نہیں، میں مومنہ دی ماں ہاں، میں کافران دی ماں نہیں، اچھی بولو میں کدی ماں ہاں، مومنہ دی ماں ہاں۔ تے حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا حضرت ابو بکر صدیق کہہ دے رضی اللہ تعالی عنہ دے گھر پیدا ہوئے، اور عائشہ بنت عبداللہ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی کنیت سی بن عثمان بن ابو قحافہ۔ ابو قحافہ دا اصل نا عثمان سی، کنیت ابو قحافہ سی۔ حضرت ابو بکر صدیق دے جڑے باپ سن بن عامر اور بن عمر بن کعب بن سعد بن تیم بن مرہ بن کعب بن لوئی بن غالب بن فہر القرشی۔ حضرت اماں جی عائشہ دا سلسلہ نسب جڑا ہے نا مرہ بن کعب تے جا کے آمینہ دے لال جناب محمد نہ ملتا ہے صلی اللہ اچھی کہہ دیو صلی اللہ علیہ وسلم۔ امی عائشہ دی والدہ دا نام ام رومان سی بنت عامر بن عویمر۔ امی عائشہ دی دادی دا نام ام خیر سی سلمہ بنت سخر بن عمر بن کعب بن سعد بن تیم۔ امی عائشہ دے دادا دا نام ابو قحافہ سی عثمان بن مرہ۔ امی عائشہ دی نانا دا نام جڑا سی عامر بن عویمر سی۔ تے امی عائشہ صدیقہ نو لقب دیتا ہے صدیقہ، عائشہ نو لقب کیڑا ملے ہے صدیقہ۔ کنیت ام عبداللہ سی، ام عبداللہ کنیت سی۔ ایتھوں حساب لالو گوندلا والے دے باسی ہو، جدوں میری امی ختیجۃ الکبریٰ دا نکاح نبی پاک نہ ہویا ہے ادوں آقا محمد بن عبداللہ سن، تے جدوں میری ماں عائشہ دا نکاح ہویا ہے ادوں نبی محمد رسول اللہ سی۔ سید عطا اللہ شاہ بخاری رحمہ اللہ دے کولوں مجمع چو ایک بندے نے اٹھ کے سوال کیتا کہ اماں ختیجہ دی عظمت زیادہ ہے یا ماں عائشہ دی عظمت زیادہ ہے؟
واہ عطا اللہ شاہ بخاری جتھے لیٹے ہیں اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے. کس انداز چ جواب دیتا. آندے نے جدو اما ختیجہ دا نکاح ہویا سی ادو نبی محمد بن عبداللہ سی تے جدو اما عائشہ دا نکاح ہویا ادو محمد رسول اللہ سی. جیڑا فرق محمد بن عبداللہ تے محمد رسول اللہ دا ہے وہی فرق شان صدیقہ تے شان اما ختیجۃ الکبریٰ دا ہے. نبی علیہ الصلوۃ والسلام دیاں ساریاں بیویاں دے وچوں کمواریاں صرف اما جی عائشہ سن. 6 سال دی عمر ہے جدوں نکاح ہویا ہے. 9 سال دی عمر ہے جدوں میرے پیغمبر دے گھر آئیاں بخاری دی روایت ہے. تے 18 سال دی عمر ہے جدوں بیوہ ہو گئی. حضرت اما عائشہ صدیقہ نبی دی وفات تو بعد 43 سال زندہ رہی ہیں اور 2210 احادیث دیاں راوی نے. کنیاں حدیثاں دیاں؟ جس طرح حضرت ابو ہریرہ مرداں دے وچوں 5374 احادیث دے راوی نے. اما عائشہ پوریاں عورتاں دے وچوں سب تو زیادہ پیغمبر دیاں حدیثاں دی روایت کرن والیاں وہ اما عائشہ صدیقہ نے. 2210 حدیثاں میری ماں عائشہ نو زبانی یاد سن. اور صحابہ بڑے بڑے اکابر صحابہ اما جی عائشہ کو آن کے پڑھتے ہوندے سن علم سکھدے رہے نے. تے اما جی عائشہ نو وراثت دا علم اللہ نے وافر مقدار چی دے چھڑیا سی. صحابہ نے جدوں بھی ساڈے تے مشکل پیش آوندی تے اسی اما جی عائشہ صدیقہ نہ رابطہ کر دے تے ماں جی سانو نبی دی حدیث سناندیاں ساڈا مسئلہ حل ہو جاندا. ذرا غور کیجیے. بلکہ ایک بندہ آیا حضرت عبداللہ بن عمر دے کول رضی اللہ تعالی عنہما آن کے آندہ عبداللہ جی ایک مسئلہ دسیا جے سری دا ٹائم ہوئے تے سری بندے نے کرنی ہے رمضان دا مہینہ ہے تے او دے تے غسل واجب فرض ہے تے سری دا ٹائم بالکل تھوڑا ہے. وہ پہلو غسل کرے گا یا سری کرے گا؟ حضرت عبداللہ بن عمر فرمان لگے رضی اللہ تعالیٰ عنہما وہ پہلے سری کرے بعد چ غسل کرے. نہیں پہلے غسل کرے بعد چ سری کرے کیونکہ پاک ہوئے گا تو سے روزہ رکھے گا. روزہ تے کی عبادت ہے. وہ چلدا چلدا اما جی عائشہ دے دروازے تے پہنچ گیا ہے. ماں جی دا دروازہ کھڑکایا ہے. اندروں آواز آئی کون؟ میں ماں جی مسئلہ پوچھن واسطے آیا. فرمایا دسو جی. اما جی بندے تے غسل فرض ہے رمضان دا مہینہ ہے انہیں روزہ رکھنا ہے ٹائم بڑا تھوڑا ہے تے ماں جی وہ کی کرے؟ فرمایا استنجا وغیرہ کر کے وضو کر کے وہ سری کر لے بعد غسل کر کے نماز پڑھ لے. وہ گواندہ جی عبداللہ بن عمر آندے نے پہلے غسل کرے سری بعد کرے. تے اما جی فرماندیاں نے اللہ رحم کرے عبداللہ بن عمر تے نبی دیاں راتاں میرے بستر تے گزر دیاں سن عبداللہ بن عمر دے بستر تے نہیں گزر دیاں. کیونکہ جنہ مسائل دا مینوں پتہ ہے نبی دی خلوت دے جننے مسائل نے نا خامد بیوی نہ جنہ دا تعلق ہے انہاں سارے مسائل دی راوی حضرت اما جی عائشہ صدیق ہے رضی اللہ تعالی. کیونکہ نبی دی تنہائی دی زندگی نو کیچ کرن واسطے ایک ذہین عورت چاہی دی سی. اللہ نے انتخاب کیتا ہے ماں جی عائشہ دا زمین والے نہیں کیتا. اللہ نے انتخاب کیتا ہے. آمینہ دے لال جناب محمد الرسول اللہ اچھی کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم. فرماندے نے جبریل 3 راتاں فی سلاسل لیالن 3 راتاں جبریل میرے کو لاؤندا رہا ہے تے اس طرح کر کے ایک رومال سی
ਉਹਦੇ ਅੰਦਰ ਤਸਵੀਰ ਲਪੇਟ ਕੇ ਲਿਆਉਂਦਾ ਸੀ ਤੇ ਜਦੋਂ ਮੈਂ ਖੋਲਣਾ ਸਾਂ ਐਸ਼ਾ ਤੂੰ ਹੁੰਨੀ ਸੈਂ ਤੇ ਨਾਲ ਹੀ ਜਬਰੀਲ ਆਂਦਾ ਸੀ ਹਾਜ਼ਿਹੀ ਜ਼ੌਜਤੁਕ ਫਿ ਦੁਨੀਆ ਵਲ ਆਖਿਰਾ। फरमाया महबूब जी ये थोड़ी बीवी है दुनिया ते आखरत दे अंदर। मां ऐशा दा इंतखाब किने कीता है? बोलो बोलो। तेरी मेरी बेटी दे रिश्ते दा इंतखाब कोई MNA करदा है, कोई MPA करदा है, कोई नंबरदार करदा है, कोई चौधरी करदा है, कोई नाई करदा है, कोई बहुत बड़ा कोई रिश्ता कराने वाला करदा है। मां ऐशा मैं तेरी अजमत तो लख वार दुनिया दे अंदर लखां जाना हुण कुर्बान कर दिया तेरे रिश्ते दा इंतखाब कीता ते अर्श वाले खुदा ने खुद कीता है। हुण जिदा इंतखाब अर्शां दा रब करे ते कोई बकवास करे उस मां ऐशा ते बोल दे नहीं, कोई ताना जनी करे मां ऐशा ते उन्हें खुदा दे इंतखाब नू गलत आखिया, उन्हें मां ऐशा नू गलत नहीं आखिया क्योंकि इंतखाब अल्लाह ने कीता है। रब कह रहे ने एक दिन आका फरमांदे ने ऐशा ऐ सामने जिबरील खड़ा है तेरे वास्ते रब दा सलाम लेके आया है। हाँ वेख जरा ऐशा मां ऐशा दी अजमत। फरमाया जिबरील सामने खड़ा है तेरे वास्ते रब दा सलाम लेके आया है। ते अम्मा जी ऐशा फरमांदियां ने वालैहिस्सलाम व रहमतुल्लाहि व बरकातहू जिदे वास्ते अरश तो रब सलाम कले ते जिबरील जिदे दरवाजे ते आए। आका फरमांदे ने लोको मैं जब तक बिस्तर ऐशा दा नहीं हुंदा जिबरील आसमान तो वही लैके आउंदा ही नहीं। अम्मा जी फरमांदियां ने पूरी कायनात दी मां मेरी अम्मी जान अम्मा जी आयशा सिद्दीका रज़ी अल्लाह ताला अन्हा नू पूछन वाला पूछदा है मां जी नबी दा अखलाक की है? अम्मा जी फरमांदियां ने अम्मा तकराउल कुरान क्या तू कदी कुरान नहीं पढ़िया? आंदा मां जी कुरान ते मैं रोज ही पढ़ना वा। फरमाया काना खुलुकुल कुरान पूरे दा पूरा कुरान जेड़ा है ये नबी दा अखलाक है आका दी सीरत है। आ ना मेरे दोस्ता एक दिन सारियां बीवियां कट्ठियां हो जांदियां ने ते आंदियां ने अज अल्लाह दे रसूल आउणगे असी उन्हां को मुतालबा करना है। कैसरो किसरा दियां औरतां इन्ना जेवर पांदियां ने सानू भी चाहिदा है। आका अलैहिस्सलाम आउंदे ने सारियां बीवियां कट्ठियां होईयां ने। आका फरमांदे ने खैर अज सारियां ही कट्ठियां होईयां हो। अम्मा जी फरमांदियां ने सोनिया इन्ना नहीं दसना मैं दसनी आ असी अज कट्ठियां होईयां वा कैसरो किसरा दियां औरतां इन्ना जेवर पांदियां ने सानू भी चाहिदा है। आका फरमांदे ने मुहम्मद दा घर ते दुनिया दे माल दा मुतालबा मैं एक महीना तुहाडे घरां च नहीं आउणा। किसे बीवी नू गाली दिती बोलो बोलो, किसे बीवी नू झिड़किया, किसे बीवी ते तबर्रा कीता बोलो ते असी ते गल गल ते बुढ़ी नू गाल करने आ ना बोलते नहीं। रोटी टाइम ना मिली तां गालां जे कपड़े ना धुबे फिर गालां होर न सके ते कई बंदे ऐसे ने जब तक वो बुढ़ी नू कोटला ना उन्हां दी रोटी हजम नहीं हुंदी बोलो। ते मां जी नू पुछया अम्मा जी फरमांदियां ने नबी पाक ने पूरी जिंदगी किसे बीवी नू थप्पड़ नहीं मारिया झिड़किया नहीं ते गाली भी नहीं कढ़ी। हुण तू अज नबी दी सीरत दे जलसे कराना है सुनना है ते लेकिन पैगंबर दी सीरत वेखना। अम्मा जी फरमांदियां ने मैं दसिया जी असी कट्ठियां होईयां वा पहलू क्या कुछ नहीं फरमाया नहीं बीबियां कट्ठियां होण ते खोए कुछ ना है किते वे ये जदों कट्ठियां होण कोई ना कोई तो हुंदा बोलते नहीं हैं। अम्मा जी फरमांदियां ने महबूब जी आ गल है सानू भी जेवर चाहिदा कैसरो किसरा दियां औरतां ने इन्ना जेवर पाया। आका फरमांदे ने दुनिया दा माल
محمد دا گھر میں ایک مہینہ نہیں آنا صلی اللہ علیہ وسلم 29 دن گزرے نے تے جگاں دے پیر اما عائشہ دے گھر آ جاندے نے تے نبی علیہ السلام نے ہمیں قدم رکھیا گوندلاں والے دے باسیو نہ کوئی ادو موبائل ہے نہ کوئی ڈائری ہے نہ کوئی اخبار چھپدا ہے نہ کوئی ٹی وی ہے نہ کوئی میڈیا ہے نہ کوئی سوشل میڈیا ہے نہ کوئی فیس بک ہے نہ کوئی واٹس ایپ ہے لیکن آقا نے قدم رکھیا ہے اما جی عائشہ صدیقہ فرماندیاں نے سونیا اجے 29 دن ہوئے نے تسی فرمایا سی میں ایک مہینہ نہیں آنا واہ ماں عائشہ میں تیری محبت تو بھی جگوار دے اجے آقا نے قدم رکھیا ہی ہے اللہ دے رسول مہینہ نہیں ہویا اجے 29 دن ہوئے نے تے آقا فرماندے نے عائشہ کیوں پریشان ہونی ہے عربی مہینے 29 دنوں دے بھی ہوندے نے عربی مہینے 29 دنوں دے بھی ہوندے نے آقا اما عائشہ دے بستر تے بیٹھے تے آسمان تو ہن جبریل قرآن لے کے آ گیا ہے اللہ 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 سونیا یا ایوہ النبی کبو سبحان اللہ یا ویلا بستر ماں عائشہ دا ہے اس وقت تک جبریل وحی لے کے آؤندا ہی نہیں جدوں تک میرا محبوب عائشہ دے بستر تے جاندا نہیں آواز آندی ہے یا ایوہ النبی کل ازواجکا ان کنتن تریدن الحیات الدنیا وزینتہا فتعالین امتعکن واسرحکن سراحا جمیلا آگے سن لو نا وَإِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ فَإِنَّ اللَّهَ أعد للمحسنات منكن أجرا عظيما يا نساء النبي من يأت منكن بفاحشة مبينة يضاعف لها العذاب ضعفين وكان ذلك على الله يسيرا اے نبی دیو بیویو اگر تھانو دنیا دا مالو منال چاہید ہے سن لو اگر دنیا دا مالو منال چاہید ہے تے مال لیندیاں جاؤ نبی دے گھر چوں نکل دیاں جاؤ اگر تھانو آمینہ دا لال چاہید ہے پھر دنیا دا مال نہیں ملے گا دنیا دا مال ہن ان ایتاں دے تحت امام بخاری نے تفسیر کبیر بخاری دی کتاب التفسیر چ لکھیا ہے جدوں ایتاں نازل ہوئیاں نا اگر تھانو مال چاہیے آمینہ دا لال نہیں ملے گا تے آقا فرماندے نے عائشہ اپنے باپ ابو بکر نہ مشورہ کریا تینوں مال چاہیے کہ آمینہ دا لال چاہیے تے ماں عائشہ میں تیری ذہانت تو جگ وار دیا ہائے ہائے جڑا جواب دیتا ہے وہ کمال کر چھڑی جواب کی ہے محبوب جی اے قرآن تے حدیث سنن تو بعد میں باپ ابو بکر دے دروازے تے مشورہ کرن جاواں گی میرا ایمان سلامت رہ جائے گا مسلک اہل حدیث مولانا یوسف پسروری صاحب میرا ایمان سلامت رہ جائے گا کنے کیا ہے اور کدے نہ مشورہ کرنا ہے ابو بکر نہ دنیا چ کوئی شخصیت ہے جدا فتوہ نبی دی زندگی چ چلے ہے آقا دی زندگی جن نے 17 نمازاں نبی دے مصلے تے بھی پڑھائیاں اور نبی علیہ السلام نے فرمایا کہ انبیاء تو بعد زمین دی دھرتی تے افضل ترین اگر کوئی شخص ہے دا نام ابو بکر صدیق ہے رضی اللہ تعالی اور ویکھو اس گھرانے دی ابو بکر دا لقب صدیق ہے تے ماں عائشہ دا لقب صدیق ہے رضی اللہ تعالی
اور گھرانہ ہی انی عظمت والا ہے. سب تو زیادہ قرب اس گھرانے نو ملے ہے, اس گھر والے. اور ابو بکر دے بارے کیا ابو بکر نہ مشورہ کرے. ایک بی بی نبی علیہ السلام کو مسئلہ پوچھنا آئی, اللہ رسول مسئلہ دے, فرمایا بی بی پھر آئی, آندھی اللہ رسول پھر آواں تسی نہ ہو, پھر اگر تسی, فرمایا میں نہ ہوا صدیق ابو بکر صدیق کو چلی جائیں, اور تو دنیا دے مولوی تے محدث تے امام تے پیران دی گل کرنا ہے, میں تینوں صدیق دی گل سنا رہا. اماں جی عائشہ فرماندیاں نے اگر میں قرآن حدیث سنن تو بعد باپ ابو بکر دے دروازے تے جاواں گی میرا ایمان سلامت رہ جائے گا. ہن میں تینوں حدیث سناواں, میں تینوں قرآن سناواں, تو آنا میں اپنے مولوی نہ مشورہ کر لاں میں حدیث مننی ہے کہ نہیں, بول دے نہیں ہون. میں یہ حدیث نہیں مانتا, میری عقل دے خلاف ہے, میرے امام دے فتوے دے خلاف ہے, میرے قیاس دے رائے دے خلاف ہے, میرے مولوی دے فتوے دے خلاف ہے, میں نہیں مانتا. بڑی جرت ہے تیری یار, اے قرآن حدیث دے مقابلے چ امام دا قول آ جائے, قول منو قرآن حدیث چھڑ دے ہو, کتنی بڑی تیری جرت ہے. لیکن اما عائشہ فرماندیاں نے محبوب جی اگر میں تھوڑ قرآن حدیث سنن تو بعد باپ ابو بکر دے دروازے تے جاواں گی میرا ایمان سلامت رہ جائے گا. اگے ان اللہ آندے نے یا نساء النبی, یا نساء النبی, اے نبی دیو بیویو, امرأتن دی جمع نساء ہے, نبی دیو بیویو, من یاتی من کن بفاحشۃ مبینۃ یضاعف لہا العذاب ضعفین. اگر تسی گناہ کرو گیاں تو انو میں عذاب دگنا دیاں گا. کیوں؟ تسی نبی دیاں بیویاں ہو, توانو عذاب دگنا دیاں گا. وَكَانَ ذَلِكَ عَلَى اللَّهِ يَسِيرًا. اگلی آیت وَمَن يَقْنُتْ مِنكُنَّ لِلَّهِ وَرَسُولِهِ وَتَعْمَلْ صَالِحًا نُؤْتِهَا أَجْرَهَا مَرَّتَيْنِ وَأَعْتَدْنَا لَهَا رِزْقًا كَرِيمًا. اے نبی دیو بیویو اگر تسی نیکی کرو گیاں اجر بھی تھوانو دگنا ہی ملے گا. یا نساء النبی, اے نبی دیو بیویو, لستن کا احد من النساء, تسی عام عورتاں ورگیاں عورتاں نہیں جے. اے نبی دیو بیویو تسی عام بیبیاں ورگیاں بیبیاں نہیں جے. ان اتقیتن فلا تخزان بالقول فیطمع الذی فی قلبہ مرض وَقُلْنَ قَوْلًا مَعْرُوفًا. اگر کوئی دروازے تے آندا ہے تے او دے نہ نرمی نہ گل نہیں کرنی, کتے او دے دل دے اندر کوئی مرض پیدا نہ ہو جائے. بولنا اچھے طریقے نہ بولنا. وَقَرْنَ فِي بَيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ. اے نبی دیو بیویو اپنے گھراں چ ٹھہریاں رہو, جاہلیت دیاں عورتاں دی طرح بناؤ شنگار نہ کرو, بے وجہ اپنے گھراں چوں نہیں نکلنا. تے فرمایا وَأَقِیمْنَ الصَّلَاةَ, نبی دیو بیویو نماز بھی پڑھدیاں رہو. وَآتِینَ الزَّکَاةَ, تے زکات بھی دیندیاں رہو. وَآتِینَ اللَّهَ وَرَسُولَهُ, اللہ تے او دے رسول دی اطاعت بھی کردیاں رہو. انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. فرمایا نبی دے گھر والے ہو, اللہ نے ارادہ کر لیا ہے تھوڑے کولوں ناپاکی نو دور کرن دا. اللہ تھانو پاک کرنا چاہنا ہے, پاک کرنا. آئیے ذرا غور کیجئے یہ سارا خطاب کنہاں نو ہے؟ بولو بھی. ایک بندہ آندا جی نبی دی بیوی اہل بیت ہے ہی نہیں, آندے نے کہ نہیں, لیکن ہن میرے کو ٹائم نہیں ہے نا. کلی بیوی نو قرآن نے اہل بیت آکھیا ہے, کلی بیوی. جدو آیت نازل ہوئی نبی علیہ السلام نے حضرت حسن حسین نو
حضرت علی نو کمبل چ داخل کر کے اللہم ہاؤلائی اہل بیتی، اللہ میرے اہل بیت نے. تے اما جی ام سلمہ فرماندیاں نے اللہ رسول میں اہل بیت نہیں. آقا فرماندے نے ام سلمہ تو تے اپنی جگہ تے ہے ہی ہے، میں انہاں نو اپنے اہل بیت چ شامل کر رہا. تو تے اپنی جگہ تے ہے ہی ہے، اگر بیوی اہل بیت نہیں تے پھر اہل بیت کون ہو سکتا ہے؟ نبی علیہ السلام جدو گھر ہوندے ساریاں بیویاں دی کسے دی اولاد نہیں، اولاد صرف ایکو بیوی چ ہوئی ہے، یا اما جی ماریا قبطیہ دے بطن چو ایک بیٹا پیدا ہوا ہے ابراہیم جی دا نام سی، باقی ساری اولاد اما ختیجہ دے بطن چو پیدا ہوئی. ہر بیوی اپنے حجرے چ کلی کلی ہے. تے جدوں آقا گھر آندے آندے السلام علیکم یا اہل البیت، اپنے باپ دے تے نبی تو گھر چو کڈ کے وکھا. بول دے نہیں، باپ دے تے نبی دے گھر دے وچوں نبی دیاں بیویاں نو کڈ کے وکھا. اگر نہیں تے اس قرآن چو کڈ کے وکھا. بول دے نہیں، بولو. تو قرآن چو نہیں کر سکتا، اپنے امام وارے چو کر سکنا، ماتمی جلوسا چو کر سکنا، مجلسہ چو کر سکنا، گلیس سینیا چو کر سکنا. نہیں کر سکتا مدینے چو نہیں کر سکتا، نہیں کر سکتا قرآن چو نہیں کر سکتا، وابیاں دے سینے چو نہیں کر سکتا. دیکھنا تو وہ دیتے اعتراض کرنا ہے جدا انتخاب رب نے خود کیتا ہے. واہ ماں عائشہ میں تیری عظمت تو جگ وار دیا تے سارا جہان وار دیا. اللہ اللہ. ہن ایک گل دا میں سوال لگا کرنا، حدیث آؤندی ہے نا کہ حضرت فاطمہ جنتی عورتاں دی حدیث ہے کہ نہیں؟ بولو بھی یار. آج میں تھانوں دس دیا اس حدیث دی راوی کون ہے؟ حضرت امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی. ماں جی فرماندیاں نے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا فاطمہ تو سیدہ نساء اہل الجنہ، فاطمہ میری بیٹی قیامت دے دن جنتی عورتاں دی سردار ہوئے گی. اس حدیث نو راوی کرن روایت کرن والی نبی دے کولوں ڈائریکٹ او دا نام امی عائشہ صدیقہ ہے. اوے ظالمہ، یا اما عائشہ تے تبرہ چھڑ دے یا فاطمہ نو جنتی عورتاں دی سردار مننا چھڑ دے. کیوں ماں عائشہ تے تبرہ کرنا ہے؟ اگر ماں عائشہ دے ایمان تے شک کریں گا پھر فاطمہ جنتی عورتاں دی سردار نہیں رہے گی. بول دے نہیں. اور اے بات کہندا ہے جی عائشہ تے تبرہ کرنا ظالمہ. آ میں تینوں دساں اس خاندان چ کون کون عائشہ ہے. اللہ اکبر کبیرہ. ذرا غور کیجئے کنے امام گزرے نے جنہ نے اما عائشہ دا نام عائشہ رکھے ہے. امام جعفر صادق رحمہ اللہ، یہ کون نے؟ بولو او بولو یار. جدے نا تے فقہ جعفری یہ کی ہویا جے؟ ایڈے ہی بھولے ہو تسی. امام جعفر کون نے؟ اور 13 امام نے، 11 امام 12 امام جڑے معصوم نے، جنہاں نو معصوم کیا گیا. 12واں گھر چ انہیں جے ہونا ہے، 11 ایتھے نے. امام جعفر صادق رحمہ اللہ نے اپنی بیٹی دا نام عائشہ رکھے ہے. بولو. اپنی بیٹی دا نام عائشہ رکھے ہے. اگوں امام جعفر دی پوتی پیدا ہوندی ہے، امام موسیٰ کاظم بن امام جعفر صادق. امام موسیٰ کاظم امام جعفر دے بیٹے نے. انہاں دے گھر بیٹی پیدا ہوئی. بابا جی نام کی رکھنا ہے؟ فرمایا پتر اے دا نام ہی عائشہ رکھنا ہے. اگے آ اجے نہیں.
امام موسیٰ کاظم دا بیٹا ہے، یہ دا نام امام جعفر بن امام موسیٰ کاظم بن امام جعفر، انہیں کر بیٹی پیدا ہوئی، اگے پوتی ہے ہن پڑپوتی پیدا ہوئی، پوتے دے کر بیٹی پیدا ہوندی ہے، آئے جناب جی دا نام کی رکھنا ہے، یہ اپنے باپ نو پوچھدا ہے موسیٰ کاظم نو، تے امام جعفر صادق دا بیٹا ہے، یہ امام جعفر دا پوتا ہے، فرمایا میرے پترا اپنی بیٹی دا نام عائشہ رکھنا ہے، کی رکھنا ہے؟ عائشہ رکھنا ہے۔ امام علی رضا بن موسیٰ کاظم ہے، یہ دوسرا بیٹا ہے، امام جعفر دا پوتا ہے، یہ دے کر بھی بیٹی پیدا ہوندی ہے، انہیں بھی اپنی بیٹی دا نام عائشہ رکھے ہے۔ اگے آنا امام محمد بن الحسن بن جعفر بن الحسن، انہاں دے کر بھی بیٹی پیدا ہوئی، انہاں بھی اپنی بیٹی دا نام عائشہ رکھے ہے۔ کتھوں کتھوں عائشہ نو کڈے گا؟ بولو بھی کی ہویا جے؟ حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ، آ میں صدقے جاواں ماں تیری عظمتوں، ایک دن ویکھیا ہے حضرت ابو موسیٰ عشری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، جگاں دے پیر نے فرمایا دنیا دے لوگوں وفضل عائشہ تا، فرمایا النسائی کا فضل السرید علی سائر الطعام، میری عائشہ نو پوری کائنات دیاں عورتاں دے اوتے اس طرح افضلیت حاصل ہے جس طرح کھانے دے اندر سرید نو حاصل ہے۔ اگے نبی علیہ السلام فرماندے نے، آؤ میں دساں، ایک دن اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام کو بیٹھیاں نے، تے آقا علیہ السلام بڑے اچھے مزاج خوش موڈ چ دوویں جی نے، تے اماں جی فرماندیاں نے محبوب جی اج میرے واسطے دعا ہی کر دیو۔ کی کر دیو؟ آج میرے واسطے دعا ہی کر دیو۔ جگاں دے پیر نے ہاتھ چکے، سن اللہم اغفر لے عائشہ ما تقدم من ذنبہا وما تأخر وما اسرت وما آلنت۔ آقا علیہ السلام آندے نے اللہ میرے عائشہ دے سارے گناہ معاف کر دے، پہلے بھی گناہ معاف کر دے، آن والے بھی گناہ معاف کر دے، پوشیدہ تے ظاہر بھی گناہ معاف کر دے۔ اماں عائشہ نے دعا سنی ہے، اپنا سر نبی دی گوچ رکھ دیتا ہے۔ اگو آقا فرماتے نے عائشہ اگلی گل بھی سننا، میں اگے بھی تینوں دسنا چاہنا ہے، جیڑی دعا میں تیرے واسطے کیتی ہے میں ہر نماز تو بعد اپنی امت دے ہر فرد واسطے بھی کرنا وا۔ ایک دن نا ساریاں بیویاں، دو گروہ نے نا بیویاں دے، 5-5 6 گروہ نے، 2 گروہ نے، دوسرا گروہ آندا ہے جدوں بھی لوکی تحفہ بھیج دے نے تے اماں عائشہ دے گھر ہی بھیج دے نے رضی اللہ تعالی عنہ۔ جے کسے بھی تحفہ بھیجنا مدینے چوں تے اماں عائشہ دے گھر ہی بھیج دے نے۔ تے اماں جی ام سلمہ نو ساریاں بیویاں نے کہا تو اللہ دے رسول نہ گل کر، پھر لوکاں نو کہن جدو ساڈے گھر واری ہوئے ساڈے گھراں چ بھی تحفے بھیجن۔ تے اماں جی ام سلمہ آئیاں ہن گل کرن واسطے نا نبی علیہ السلام نا، محبوب جی جڑے لوگ تو اماں عائشہ دے کر تسی ہوندے ہو سارے لوگ اوتھے ہی تحفے بھیج دے نے، ساڈے گھراں چ نہیں بھیج دے۔ محبوب جی لوکاں نو کہو جدوں تسی ساڈے گھر واری ہوئے ادوں ساڈے گھر بھی بھیجیا کرو۔ نبی علیہ الصلوۃ والسلام جدوں اینی گل سن دے نے تے آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے، یا ام سلمۃ لا توزینی فی عائشہ فَإِنَّهُ مَا أُنزِلَ عَلَيَّ الْوَحْيُ وَأَنَا فِي لِحَافِ امْرَأَةٍ مِنْكُنَّ غَيْرِهَا۔ فرمایا ام سلمہ لا توزینی فی عائشہ، مینوں عائشہ دے بارے چ تکلیف نہ دے۔
مینو عائشہ دے بارے چ تکلیف نہ دے تینوں پتہ نہیں ام سلمہ ما انزل علی الوحی وانا فی لحاف امرأۃ من کن غیرہا فرمایا ام سلمہ جدوں بھی جبریل وہی لے کے آوندا ہے ادوں عائشہ بستر عائشہ دا ہوندا ہے حجرہ بھی عائشہ دا ہوندا ہے میں اما عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے چاکا فرماندے نے میں عائشہ دے بستر تے جانا وا ام سلمہ جبریل پھر وہی لے کے آوندا ہے جیڑی افضلیت جیڑا مقام اللہ نے عائشہ نو دیتا ہے وہ کسے بیوی نو نہیں دیتا ویکھو نا ایک ہور روایت سن لو جگاں دے پیر فرماندے نے ایک دن جگاں دے پیر فرماندے نے حضرت عمر بن عاص کہندے نے میں جگاں دے پیر کولوں پوچھیا میں محبوب جی فقلت ایھا الناس احب الیک دنیا دے اندر سب تو زیادہ پیار کدے نے تے آقا فرماندے نے عمر منو عائشہ نہ سب تو زیادہ پیار ہے اللہ دے رسول مرداں دے وچوں فرمایا وا ابوہا او دے باپ ابو بکر صدیق نا رضی اللہ تعالی عنہ تے رضی اللہ تعالی عنہ میں ہونی ہے جے پڑھ رہا سا راج میں پڑھ دا رہا سا حضرت عمر نے نا نبی دیاں بیویاں دا وظیفہ لایا تے ساریاں بیویاں دا 10-10 ہزار لایا تے اماں عائشہ دی واری آئی 12,000 لایا پوچھنا والا پوچھیا امیر المومنین عائشہ دا 12,000 کیوں فرمایا تھانوں پتہ نہیں ساریاں بیویاں چو سب تو زیادہ پیار نبی اپنی عائشہ کردا سی 2,000 نبی دے پیار دا تے 10,000 بیویاں دے برابر دا نبی علیہ السلام کئی دفعہ اللہ مینوں عائشہ دے بارے سے نہ پوچھی کیونکہ دل تے کنٹرول تیرا ہے میرا نہیں بول دے نہیں دل تے کنٹرول کیدا ہے اللہ تیرا ہے میرا قدرتی طور تے عائشہ نہ پیار زیادہ ہے آئیے ذرا غور کیجئے فرمایا عائشہ میں جدوں تینوں یاد کرنا وا میرے تے موت دیاں سختیاں بھی آسان ہو جاندیاں نے ہائے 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 عائشہ جدو تینوں میں یاد کرنا وا میرے تے موت دیاں سختیاں بھی آسان ہو جاندیاں نے تے میں تے پڑھیا ہے اللہ اللہ میرے پیغمبر ایک سفر دے اندر نے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام ایک سفر دے اندر نے اللہ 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 میرے تھوڑے پیر و مرشد نے پڑاؤ ڈالے ہے تے جگاں دے پیر ایک سفر دے ویچ نے اما عائشہ صدیقہ دی گود دے اندر میرے نبی نے اپنا سر رکھے ہے دو ہی گوداں میرے نبی نو محبوب نے ایک گود صدیقہ دی ہے ایک گود صدیق دی ہے اور نبی دنیا دے سفر چ جاندا ہے تے گود صدیق دی ہوندی ہے نبی جدوں آخرت دے سفر چ جاندا ہے گود صدیقہ دی ہوندی ہے میرے نبی ایک سفر چ نے عائشہ نال تے میرے آقا نے سیسرا سر رکھیا تے عائشہ دے گلے چ ایک ہار سی وہ ڈگ پیا صحابہ نو کیا لبو بھئی جلدی لبو لب دیا فجر ہی ہو گئی ہار نہیں لبیا تے ابو بکر کو سارے صحابہ کٹھے ہو گیا یار ابو بکر فجر دی نماز دا ٹائم بھی ہو گیا تے پانی نہیں ایتھے کتے کونی نظر آؤندیا تے پانی بھی دور ہے ابو بکر نو غصہ آیا تے اما عائشہ دی وکھی چان کے نا اس طرح کر کے ہوج ماری فرمایا جدوں سفر چ نال ہونی اودوں پریشانی بنا دینی ہے جدوں سفر چ نال ادھروں پانی نہیں لبدا پیا فجر دی نماز جاننی تیرا ہار نہیں لبن ڈیا تے اما جی فرماندیاں نے مینوں تکلیف بڑی ہوئی لیکن میں ہلی نہ کتے نبی دی نیندر خراب نہ ہو جائے لیکن یہ تو ہوج ماری باپ نے عرش تے رب نو جلال آ گیا رب نے نبی دی امت واسطے آسانی پیدا کر دیتی پانی نہیں تے تیمم کر لو سبحان اللہ وہ بول دے نہیں
قرآن جے وَإِن كُنتُم مَّرْضَىٰ أَوْ عَلَىٰ سَفَرٍ أَوْ جَاءَ أَحَدٌ مِّنكُم مِّنَ الْغَائِطِ أَوْ لَامَسْتُمُ النِّسَاءَ فَلَمْ تَجِدُوا مَاءً فَتَيَمَّمُوا صَعِيدًا طَيِّبًا فَامْسَحُوا بِوُجُوهِكُمْ وَأَيْدِيكُمْ إِنَّ اللَّهَ كَانَ عَفُوًّا غَفُورًا۔ اللہ نے ویخسانی تیمم دی آیت نازل کر دیتی۔ بندہ بیمار ہے، سفر چے پانی نہیں، اس طرح مٹی دے اتے دوویں ہاتھ مارو، اس طرح جھاڑو تے اس طرح منہ تے مارو، اس طرح کر لو، دعا بس تھوڑا تیمم ہو گیا۔ تے ایک صحابی آندے نے عائشہ جدوں تیرے تے پریشانی ہوندی ہے ادو امت واسطے آسانی ہوندی ہے۔ یہ سفر ایک سفر بنو مستلق دا بھی ہے۔ نبی علیہ السلام نے قرآ پایا ہے تے نام عائشہ دا نکلے ہے۔ بیویاں جو قرآ پاندے سن نا، اللہ رسول جب سفر تے جانا ہے پھر قرآ پانا ہے، قرآ پا کے جدا نام نکلتا انہوں نال لے جائے۔ تے اما عائشہ دا نام نکل آیا، چل دے غزوہ بنو مستلق جیڑا ہے وہ فتح ہو جاندہ ہے۔ آقا علیہ السلام واپسی ہوئے نے۔ ایک صحابی ہے، یہ نام حضرت صفوان بن معطل سلمی ہے رضی اللہ تعالی عنہ۔ انہوں پیچھے چھڑ دیتا ہے۔ اللہ اکبر کبیرہ، جدوں تسی پیچھے کوئی چیز قافلے والیاں دی ڈگ پے تے تساں اٹھا کے لے ہونی ہے، یہ پیچھے آ رہا ہے، قافلہ اگے جا رہا ہے۔ رستے دے اندر ایک جگہ تے پڑاؤ ڈالے ہے تے اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ ہودج دے وچ بیٹھیاں نے، اونٹ دے اوتے ایک ہودج ہے تے اماں جی عائشہ دی عمر بھی تھوڑی سی، جسم بھی پتلا سی، اینا وزن نہیں سی۔ اماں جی وچوں نکل دیاں نے، قضائے حاجت واسطے چلیاں جاندیاں نے۔ ادھر بھی وہ جڑا ہار سی حضرت اسماء بنت ابی بکر دا سی، اپنی بہن کو لے کے آئے، یہی ہار اج بھی گم ہو گیا ہے۔ اللہ اللہ اللہ، ہن ہار لبدیاں رہیاں، ادھروں آسمان تو آواز آوندی ہے، الرحیل الرحیل، کوچ کر جاؤ۔ سارا قافلہ ٹر پیندا ہے، ہودج چک کے صحابہ نے اونٹنی تے رکھ دیتا ہے۔ میرے نبی نو علم غیب سی، عائشہ وچ نہیں، پھر جان کے چھڑ کے گئے۔ بولو تے صحیح کی ہویا۔ آقا فرماندے نے لو کنت عالم الغیب لستکثرت من الخیر وما مسنی السوء۔ اگر منو علم غیب ہوندا تو میں بلائیاں ہی بلائیاں کٹھیاں کر لیندا، منو زندگی چ پریشانی آوندی کوئی نہ۔ پچھوں اما جی عائشہ اوتھے ہی آن کے نا کالی چادر سی اتے لئی تے لیٹ گئیاں، قافلہ جا چکے ہے۔ پچھوں صفوان بن معطل سلمی آئے تو انہاں بلایا نہیں، کول آن کے پڑھتے نے انا للہ و انا الیہ راجعون۔ اللہ تے پردے دیاں ایتاں نازل ہون تو پہلے ماں جی عائشہ نو ویکھیا سی تے اماں جی اوویں اپنے آپ نو چادر چ لپیٹ دیاں نے۔ صفوان نے اپنا اونٹ بٹھا دیتا ہے، اتے ماں جی عائشہ بہ جاندیاں نے تے چلدے اگے اس قافلے نہ جا کے مل جاندے نے۔ اس قافلے چ عبداللہ بن ابی منافق بھی بے ایمان ہے، انہیں ویکھیا صفوان دے اونٹ دے اتے عائشہ صدیقہ ہے، وہ طوفان بدتمیزی جڑی ہے برپا کر دیندا ہے۔ نبی علیہ السلام دے گھر نو ہی ڈاکا مارن لگ پیندا ہے۔ انہیں گل مدینے چام تما دیتی ہے معاذ اللہ، صفوان دے نال عائشہ معاذ اللہ جان کے او دے اونٹ سے بہ کے آئی ہے۔ اللہ اللہ اللہ، یہ دے اندر حضرت مستہ بدری صحابی اور بھی صحابہ جڑے سن سادہ دل سادہ لو، وہ بھی یہ دے نرگے چ آگے نے۔ مدینے چ کوہرام مچ جاندہ ہے معاذ اللہ۔ عائشہ دے بارے دے اندر جگاں دے پیر بڑے پریشان نے۔ ایک دن نہ مستہ دے نال حضرت عائشہ قضائے حاجت واسطے باہر جاندیاں نے تے مستہ نو ٹھیڈا لگدا ہے، وہ ڈگ دیاں نے تے نال ہی آندیاں نے وے مستہ تو تباہ و برباد ہو جائیں۔ اماں جی فرماندیاں نے مستہ تے بدری صحابی ہے تے تسی کی کہہ
کہن ڈیاں اُمّے مستان دی عائشہ تینوں نہیں پتا کس گل دا پورے مدینے چ کوہرام مچیا عائشہ تینوں نہیں پتا عبداللہ بن ابی نے انہیں میں طوفان بدتمیزی برپا کر دیتا ہے انہیں پورے مدینے ہی تما دیتا ہے عائشہ صفوان نہ بہ کے آئی ہے عائشہ دے معاذ اللہ تعلقات نے صفوان دے نال اے صفوان نہ معاذ اللہ لیاذ باللہ استغفر اللہ پیڑی ہے انہیں پورے مدینے دے اندر قرآن مچا دیتا ہے تے آمینہ دے لال بھی بڑے پریشان نے تیرا باپ ابو بکر بھی بڑا پریشان ہے او گوندنا والے دے باسیو جدی بیٹی دی عصمت نو دی چادر نو داغ لگ جائے او ماپے گلیاں دے ککھ بن جاندے نے میرے پیغمبر نو ایک دن اماں جی عائشہ فرماندیاں نے مینوں قضائے حاجت ہی بھول جاندی ہے میں گھر آونی ہاں تے آمینہ دے لال نو کہنی ہاں محبوب جی میں اپنے باپ ابو بکر دے گھر ٹر جاواں اگے میں نام لینا تے آقا نے فرمانا نہیں عائشہ نہ جایا کر میرا تیرے تو بغیر کوئی گزارا نہیں اماں جی فرماندیاں نے او دن نبی علیہ السلام فرماندے نے ہاں عائشہ تو چلی جا میرے نبی دیاں نگاہاں وی اوپریاں نے اوے گوندلاں والے دے باسیو او رواداری نہیں رہی او حبداری نہیں رہی او دلداری نہیں رہی او محبت دیاں پینگاں نہیں رہیاں اماں جی فرماندیاں نے نبی علیہ السلام بڑے پریشان نے تے میں اپنے باپ دے کر جانیاں میرے ابا جی مکان دی چھت دے اتے قرآن پہ پڑھ دینے تے جدوں میں اپنے ویڑے چ قدم رکھنیاں اپنی ماں رومان نو کہنیاں اے جڑی گل اے دا ابو نو پتہ ہے تے ماں جی آندیاں نے پتر پتہ ہی ہے سارے مدینے نو پتہ ہے تے ابو نو نہ پتہ ہوئے تے اماں جی عائشہ نے اچھی رونا شروع کر دیتا تے اتے ابو بکر چھاتے قرآن پڑھ رہے نے تھلے منہ کر کے کون رو رہا ہے تے ام رومان آندیاں نے عائشہ رو رہی تے ابو بکر نے جڑی گل کی تھی نا وہ کمال سی فرمایا جیڑا الزام اسلام چ ساڈے تے لان ڈے نے اے کم تے اسا کدی کفر چ نہیں سی کیتا ہائے ہائے اے جیڑا الزام اسلام لیاؤن تو بعد ابو بکر دے کرانے تے لگدا پیا اے کم تے اسا کدی جہلیت چ نہیں سی کیتا اسی تے جہلیت چ بھی بدکاری تو پاک رہے ہیں اوے ابو بکر او شخصیت ہے جدا کرانہ بدکاری تو جہلیت دے دور چ بھی پا کے شراب تو پا کے جوئے تو پا کے سود تو پا کے شرک تو پا کے تے نال ہی ابو بکر نے رونا شروع کر دیتا ہے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام آؤندے نے تے اماں عائشہ نو فرماندے نے عائشہ جے گناہ کاری بیٹھی ہیں تو بھی اللہ اپنے رب دے کولو توبہ کر لے اماں جی عائشہ فرما دیا نے جدو نبی پاک نے منو ایک گل کہی میرے سارے بندن ہی ٹوٹ گئے تے میں کہنی ہاں محبوب جی جویں یوسف دے باپ نے کہ آصف صبر جمیل واللہ المستعان علی ما تصفون میں بھی ہن اوہی گل کہنی ہاں آندیاں نے مینوں نبی یعقوب دا نام ہی بھول جاندا ہے میں اٹھ کے سجدے چ ڈگ پئی ہاں میں کہا محبوب جی تساں بھی اج میری اعتماد نو بڑا ٹھیس پہنچایا ہے تسی بھی یہ گل کر دیتی ہے اگر گناہ کاری بیٹھی ہے تے تو اٹھ کے توبہ کر لے نبی علیہ الصلوۃ والسلام اٹھ کے جاندے نے کدی کسے نو پوچھ دے نے عائشہ دے بارے کی خیال ہے کدی کسے نو پوچھ دے نے عائشہ دے بارے
بارے تیرا کی خیال ہے؟ میرے نبی نے مسجد نبوی چ منبر تے بہ گئے، صحابہ نو پوچھتے نے کی خیال ہے؟ حضرت علی آندے نے سونیا بیویاں تے ہور بھی بڑیاں نے، ادھروں کدی کسے نو پوچھتے نے تے اماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے اپنی ماں نو میری صفائی تسی دے دیو، باپ ابو بکر نو آندیاں نے ابو جی صفائی تسی دے دیو۔ فرمایا نیتی ہے ماں باپ دیاں صفائیاں کون مندا ہے؟ ایک دن آقا فرماندے نے عمر تو دسنا میری عائشہ دے بارے چ تیرا کی خیال ہے؟ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے محبوب جی مینوں ایک گل دا جواب دیو، تھوڑا نکاح عائشہ نہ کنے کیتا سی؟ فرمایا عمر او تے اللہ نے کیتا ہے، سونے کدی نہیں ہو سکدا تسی پاک ہو تے بیوی ناپاک ہوئے، ایک کدی نہیں ہو سکدا۔ تے سونے دوجی گل جیڑے رب نے تیرے بدن تے گندی مکھی نہیں بین دیتی او تیرے بستر تے گندی عورت کیویں آن دے گا؟ تے نالی عمر آندے نے ان تکلم ھذا ان تکلم بھذا سبحانک ھذا بہتان عظیم۔ ادھر عمر نے زمین تے الفاظ کہے نے، عرشاں دے رب نے آسمان تو قرآن بنا کے نازل کر دیتا ہے۔ اس طرح آقا پھر جاندے نے تے آقا چار پئی تے بیٹھے نے، اماں جی فرماندیاں نے منجی جڑی ہے چڑ چڑ کرن لگ پیندی ہے، میں کولوں اٹھ کے دوسرے پاسے ہو جانی ہاں، آسمان تو وہی نازل ہو جاندی ہے۔ ویکھ لے سورہ نور دیاں 18 آیتاں رب وکیل بن کے جدو مشرکین منافقین مدینہ نے امی عائشہ تے الزام لایا، رب وکیل بن کے آسمان تو زمین تے آیا ہے، 18 آیتاں امی عائشہ دی پاک دامنی دے اندر نازل کر دیتیاں، قیامت تک قرآن پڑھتے رہو گے، ماں عائشہ دی تقدس تے تذکرے کرتے رہو گے۔ قرآن آیا ہے، قرآن تے لمحہ چوڑی آیتاں نے، لیکن الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم۔ خبیث مندے جڑے نے، خبیث بیبیاں خبیث مرداں واسطے نے، اللہ اللہ خبیث عورتاں خبیث مرداں واسطے نے، تے خبیث مرد جڑے نے خبیث بیبیاں واسطے نے۔ ایویں سمجھنا زانیاں تے ٹبراں تے متے دا مال جڑا ہے، متے دیاں بیبیاں متے والے بندیاں واسطے نے۔ فرمایا ٹبی دا مال جڑا ہے وہ ٹبی دے سرکاراں واسطے وے۔ والطیبات للطیبین پکیزہ عورتاں پکیزہ بندیاں واسطے نے۔ والطیبون للطیبات پاک مرد پاک عورتاں واسطے نے۔ اولئک مبرؤون، اوے عائشہ دے متعلق بکواس کرنے والے ہو منافقو بے ایمانو سن لو، اولئک مبرؤون مما یقولون، میری عائشہ او تھوڑی بکواسات تو بری ہے، میری عائشہ پاک ہے، مطہر ہے، اطہر ہے، نبی بھی پاک ہے، نبی دی بیوی بھی پاک ہے۔ تو ماں عائشہ تے بکواس کرنے، اللہ کہہ رہے نے مبرؤون مما یقولون، کٹ اپنے باپ دا قرآن چو کٹ اس آیت نو۔ اگر نبی دی بیوی دے بارے چ بکواس کریں تو پھر تیرے کو نبی کیویں محروم رہ سکتا ہے؟ دیکھو نا تکلیف کنوں ہوندی ہے، نبی پاک دی روح نوں ہوندی۔ اگر انہاں دی بیوی تے تبرہ کیتا جائے، اسی تے کردے ہی نہیں، اسی تے آنے حسن جنتی ہے، حسین بولو بولو، حسن حسین فاطمہ بولو بولو، علی
تو بھی کیا ابو بکر جنتی ہے؟ تیری زبان تے چھالے ہوئے نے، بول دے نہیں. تو کیوں نہیں کہندا عمر جنتی ہے، عثمان جنتی ہے، عائشہ جنتی ہے؟ اللہ کہہ رہے نے عائشہ بری لہم مغفرۃ و رزق کریم. اللہ اللہ. نبی علیہ السلام جاندے نے دنیا تو تے گود کی دی ہے. بولو یار کی ہویا جی؟ آقا بیمار ہوئے تے بیویاں نے کل میں کدے آلوں گا، کل کدے گھر ہوا گا، کل کدے گھر ہوا گا. بیویاں سمجھ گئیاں بھی آقا اما عائشہ دے گھر جانا چاہتے. عائشہ نبی علیہ السلام آگے ماں عائشہ دے گھر. اما جی فرماندیاں نے آخری ایام نے ایک دن اللہ دے رسول نا دبے دبے پیری جبریل آئے تے کہنے لگے جی وہ جڑے بقی دے اپنا فوج شدہ نے انہوں واسطے دعا کرو. تے اللہ دے رسول آستہ آستہ اٹھے بھی عائشہ سو گئی ہے. تے اما جی فرماندیاں نے میں نہیں ستی، میں نہیں سوتی. آستہ آستہ اٹھے بقی دے قبرستان نو ٹر پہ تے اما جی عائشہ بھی دبے پیری پیچھے. ماں جی فرماندیاں نے میں میرے ذہن چاہی کسی دوسری بیوی دے گھر چلے نے تے میں بھی مگر آپ بقی دے قبر دعا کی تھی، آپ مڑے تے میں کالی کالی تیز تیز آن کے نا تے اپنی چارپائی تے لیٹ گئی تے جگہ دے پیر آئے تے آقا فرماندے نے عائشہ بقی دے قبرستان چ میں گیا ہاں تے ساہ تینوں چڑھے ہے. تے میرے مگر گئی سے. اما جی عائشہ چپ نے فرمایا عائشہ دس دے نہیں تے جبریل دس دے گا، نہیں تے جبریل دس دے گا. مسلم دی روایت جے گوندلاں والے بس ہی ہو تے ویکھیا تے باہر جبریل بھی کھڑا ہے. تے اما عائشہ نے نا جدو آئیاں نا کالی کالی تو تھوڑا جی بندے جی گرمی آ جاندی ہے جو بندہ پیدل ٹر تو انہیں اپنے سر تو نا کپڑا لا دیتا بھی اللہ دے رسول ہی ہونا ہے. تے جبریل باہر آقا فرماندے نے جبریل اندر آئیا. محبوب جی پہلے عائشہ نو کہو اپنا سر ٹکے پھر اندر آواں گا. جدے دوپٹے دا حیا فرشتیاں دا سردار کردا ہے تو کیوں نہیں کردا؟ تو کیوں نہیں کردا ماں عائشہ دے دوپٹے جدا حیا عرش معلا دے فرشتیاں دا سردار کرے. سونیا جب تک عائشہ دا سر ننگا میں اندر نہیں وڑنا. تے تو کیوں نہیں کرنا؟ کوئی کائنات کوئی ایسا لیا ہو تے صحیح. ہائے ہائے ایک دن نا حضرت فاطمہ بیٹھیاں نے تے اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دوویں بیٹھیاں نے ماں بیٹھی تے فاطمہ دیاں نے ماں جی میری عظمت تھوڑے نال زیادہ ہے. کیویں؟ میں محمد رسول اللہ دی بیٹی ہاں، تسی ابو بکر صدیق دی بیٹی ہو. یہ مکالمہ جڑا ہے نا در الصحابہ چ امام شوکانی نے لکھیا ہے باب فضائل علی ابن ابی طالب دے اندر. اچھا پھر میری ماں ختیجہ تھوڑی ماں ام رومان ہے. اگلی گل میرا خاوند علی ہے تے تھوڑے خاوند میرے بابا نے، لیکن میری عظمت زیادہ ہے. اماں جی عائشہ فرماندیاں نے فاطمہ دھیان نہ سن لے تو محمد رسول اللہ دی بیٹی ہے، میں ابو بکر دی بیٹی ہاں. اللہ تیری ماں دا نام ختیجہ ہے، میری ماں دا نام ام رومان ہے. تیرا خاوند علی ہے، میرا خاوند نبی ہے. لیکن فاطمہ سن لے قیامت دا دن ہوئے گا تیرا ہاتھ علی دے ہاتھ چوئے گا، میرا ہاتھ نبی دے ہاتھ وچ ہوئے گا. اللہ اکبر کبیرہ. پھر تو کیویں کہنا میری ماں عائشہ دی عظمت شان مقام ذرا ویکھ لینا. میں کیوں نہ کہہ دیاں ابو بکر صدیق دی تھی زوجہ پاک نبی. کون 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 بولو ادھر میرے حال ویکھو کون؟
اما جی عائشہ صدیقہ ابو بکر صدیق دی دھی ہے زوجہ پاک نبی ہے امی عائشہ صدیقہ رب واہ شان دیتی ہے ابو بکر صدیق دیتی ہے زوجہ پاک نبی ہے بی بی فاطمہ زوجہ علی دی اما عائشہ پاک نبی دی اے بی بی فاطمہ زوجہ علی دی اما عائشہ پاک نبی دی ماما بیٹی بیٹی ہے رب واہ شان دیتی ہے ہائے ہائے ماما بیٹی بیٹی ہے رب شان واہ دیتی ہے جدی عظمت صورت نور دل آکھن تو مجبور ہے جدی عظمت سورا نور دل آکھن تے مجبور ہے ویری ماواں دا نسلی سور تو وہ بے شک ویری ماواں دا نسلی بولو بولو ویری ماواں دا نسلی سور اللہ اللہ دل آکھن تے مجبور ویری ماواں دا نسلی سور اے دے نسب چ رولا ضرور اے گل میں لکھ چھوڑی ہے رب واہ شان دیتی ہے ابو بکر صدیق دیتی ہے زوجہ پاک نبی ہے اللہ تعالیٰ عمل دی توفیق دے ساڑھے سارے انو ماں عائشہ نبی دیاں بیویاں اللہ پیار کرن دی توفیق عطا فرمائے